اے مسجداں خدا دے باغ نے اور مدرسے مصطفیٰ دے باغ نے۔ مسجد آباد کرنے والوں سے خدا راضی ہوتا ہے، مدرسے آباد کرنے والوں سے مصطفیٰ راضی ہوتے ہیں۔ خدا راضی ہوتا ہے، مصطفیٰ راضی ہوتے ہیں۔ انہاں بچیاں نو محروم نہ سمجھو، انہاں بچیاں نو محروم نہ کرے ہو۔ اوے خدا دی قسم ہے، سکول جان والا طالب علم راتی ماں نو کہہ کے سوندا ہے اماں میرے کپڑے سویرے استری ہونے چاہیے نے، اور ماں راتی اودے جتیاں تے پالش لا کے سونی ہے۔ بچہ ماں نو سویرے ناشتہ دس کے سوندا ہے، سویرے لنچ دس کے سوندا ہے۔ اودے اٹھن تو پہلے ماں اودے واسطے طرح طرح دا کھانا بنا دینی ہے۔ او دے اندر پراٹھا بھی ہے، مکھن بھی ہے، سالن بھی ہے، انڈا بھی ہے، اور جو بچہ منگے وہ لنچ دے اندر دے دیتا جاندا ہے۔ لیکن خدا تینوں اگر کدے توفیق دے وے تے انہاں مدرسے دے طالب علماں دی سویرے مدرسے دی کھڑکی نو ذرا جھانک کے ویکھی ناشتہ کیڑی شے نال پہ کر دے۔ پتلیاں پتلیاں چاواں دے اندر رساں نو ڈبو کے اپنے حلق تو تھلے اتارنا اے بڑا اوکھا کامی۔ لیکن خدا دی قسم ہے تیرے سکول پڑھن والے جدوں بیڈاں تے خراٹے پہ مار دے ہوندے نے، اس وقت اے ٹوٹیاں ٹوٹیاں چٹائیاں تے بیٹھ کے قرآن پاک پہ پڑھ دے ہوندے نے۔ پھر مینوں کہن دے تیرے سکول پڑھن والیاں دے پراٹھیاں نو فرشتے ویکھ دے وی نہیں، انہاں دیاں سکیاں رساں تے وی خدا دا سلام آندا ہے، مصطفیٰ دا سلام آندا ہے۔ خشک روٹیاں تے بھی خدا دا سلام آندا ہے، مصطفیٰ دا سلام آندا ہے۔ آج بندے کہتے ہیں مولانا صاحب ان مدرسوں نے ہمیں دیا کیا ہے، ہمیں کیا دیا ہے؟ میں کہ اسی دے کے سکتے ہیں، اسی تے بڑی عید تے قربانی دے چمڑے لے کے بچیاں نو پالن والے، اسی تے چھوٹی عید تے فطرانے بچیاں نو کھلان والے۔ لیکن ایک گل یاد رکھی، دو بھائی بھی آپس وچ بہ جاون تے ایک دوے دا گلا کر دین، دو بہناں بہ جاون ایک دوے دا گلا کر دیاں، بیٹا پیو بہ جائے ایک دوے دا گلا کرن لائے۔ اوے تو انہاں نو دیویں تے تاوی راضی، نہ دیویں تے تاوی راضی۔ انہاں کدے گلا نہیں کیتا، لیکن تو انہاں نو 1000 روپیہ فطرانے دے موقع تے بھیجیا تے انہاں تینو احمد رضا جیسا عالم دین تیار کر کے عطا کر دیتا۔ تو انہاں نو وڈی عید قربانی دا چمڑا بھیجیا، اور انہاں تینو ابو حنیفہ جیسا فقیہ عطا فرمایا، احمد بن حنبل جیسا فقیہ عطا فرمایا، مجدد الفسانی جیسا صوفی عطا فرمایا۔ تو انہاں نو ایک بوری کنک دی 1 سال تو بعد دیتی تے انہاں قادیانی دیاں اکھاں دے اندر اکھاں پا کے پیر مہر علی بولن والا عطا فرمایا، اور تو انہاں نو 1000 روپیہ فطرانے دا بھیجیا۔ انہاں تینو مولانا فضل حق خیر آبادی جیسا عظیم جرنیل عطا فرمایا، پیر سید جماعت علی شاہ جیسا صاحب نظر عطا فرمایا۔ تو انہاں نو فطرانہ دیتا، انہاں فیض آباد دی سرزمین تے اپنے ٹنگاں تو معذور ویل چیئر تے بیٹھ والا بابا خادم رضوی تینو عطا فرمایا۔